اہل بیت، عظمت قرآن، دینی مدارس، مذہب اسلام، مولوی تناد خان، بڈھے تے نوجوان، پاکستان تو سارے مسلمان بڑے درود تے سنو مولا کائنات دی شان ماشاءاللہ کر سب آئے ساری کائنات کا خالق تو مالک کون ہے؟ اور بہو یار کرامن کاتبین لیکن کون ہے؟ بوہے تیرے دا سائل سارا جہان واللہ، بوہے تیرے دا سائل سارا جہان واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، بوہے تیرے دا سائل سارا جہان واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، نبیاں رسولاں اُتے جگہ کوئی مشکل آئیے، نبیاں رسولاں اُتے جگہ کوئی مشکل آئیے، تہن پجایا سا جھولی بھی جائے پھیلائیے، تہن پجایا سا جھولی بھی جائے پھیلائیے، تہن پجایا سا جھولی بھی جائے پھیلائیے، تیڑے ہی در تو تھی دے ہر کو جو بان واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، بوہے تیڑے دا سارا جہان واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، نو دے سفینے کو بھی تہ کنارے لایا، آپ تو سبحان اللہ، نو دے سفینے کو بھی تہ کنارے لایا، اوہے پار ویندا تڑی جو مل کے آیا، اوہے پار ویندا تڑی جو مل کے آیا، باغی کو گھیر گھندے، باغی کو گھیر گھندے غضبی طوفان واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، نت ہر دی بھال رکھے دے لا وسرے دے، دی رات بنا ہر موسم دیندے حکومت سے جھوبرے دے، رات دھمے دے، او جنگ جو ہاتھی پل دے وچ، او جنگ جو ہاتھی پل دے وچ، کھڑ پکھیاں تو پنجرے دے سبق سکھے دے، حماد پتھر دے پیٹ دے وچ میرا مولا رزق تجھے دے خوب دل کھڑتا تو سبحان اللہ، اچھیا کو جا خیم نہ مرو مومن سکھیوں دے، اچھیا کو سبحان اللہ، بلند وازنا حضرت خلیل تیری طلب جو دید کی تھی، حضرت خلیل تیری طلب جو دید کی تھی، بچڑے کو پیش کر کے چاہت مزید کی تھی، بچڑے کو پیش کر کے چاہت مزید کی تھی، آنکھیں میں وار دیوا اپنی جان واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، ایویں دسیں دے ساکو رب دا قرآن واللہ، حق جو لا الہ دا واضح مفہوم تھیا، عبادت دے لائق ہی کو مسئلہ معلوم تھیا، عبادت دے لائق ہی کو مسئلہ معلوم تھیا، دھیاں یا پتر دے وے، یہ خزانہ دا مالک کون ہے؟ اللہ، بول پو یاد اللہ، اچھے وازنا دعا کر مرد ویلے نا نصیب تھی تو بڑی پار تھی ایسی، عقیدہ شرط ہے، عقیدہ صحیح ہے، سارے عمل قبول ہیں،
عقیدے تھوڑی جی لوزن دے میں کعبے چمار کو بخشش کرنی بشارت عقیدہ ہے نجات عقیدے دے ملنی ہے ساری کائنات دا مالک خالق کون ہے عبادت دے کون ہے دھیاں پتر دے کون ہے کئی ہون صدر سکھ دے گا نہ اللہ دھی نہیں تھی نہ پتر کنہاں لے ہون جو بالکل سنبھلیں دیں آکو سبحان اللہ عبادت دے لائے کہیں کو مسئلہ معلوم تھیا دھیاں یا پتر دے وے تیڑا احسان واللہ ایویں دسیں دے سکو رب دا قرآن واللہ ایویں دسیں دے سکو رب دا قرآن واللہ او جڑا جو منگ دے او دے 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 او دے یار خزانے ڈھیر او مالک کل کائنات دہے او دے قبضے چار چفیر او طاقت دے دے چڑیانو ہر زورا ہر دزیر اے حماد پیر پیغمبر بھی تو پن دے شام سویر ہر دا حماد ہی کو اللہ ہی کار سازے ہر دا حماد ہی کو اللہ ہی کار سازے بوڑے یا تارے بیڑی مالک کو بے نیازے بوڑے یا تارے بیڑی مالک کو بے نیازے تقوی جے رب تے رکھسے تقوی جے رب تے رکھسے پیسے تو شان واللہ ایویں دسیں دے سکو رب دا قرآن واللہ ایویں دسیں دے سکو رب دا قرآن واللہ بوہے تڑے دا سائے سارا جہان واللہ ایویں دسیں دے سکو رب دا قرآن واللہ ایویں دسیں دے سکو رب دا قرآن واللہ بوہے تڑے دا سائے سارا جہان واللہ جو رات دا پچھلے پہر دے وچ توجہ جو رات دا پچھلے پہر دے وچ تیرا ذکر کریں دا تو مل دے والخلوت وچ تیری جلوت دے جا منظر پیدا تو مل دے سر سجدے کر عاجزی کئی بہنیر وحدہ تو مل دے ہے حماد تے کرم کمال تڑا بس حمد علیندہ تو مل دے اوہ تڑے دا سارا جہان واللہ ایویں دسیں دے سکو رب دا قرآن واللہ ہن تارے سامنے